جننے جننے بھی سونے نبی دی بارگاہ دے اندر لجپال نبی دی بارگاہ دے اندر آکے جننے جننے بھی جو منگے آئے نبیاں دے تاجدار نے اللہ دے عطا کردہ خزانیاں وچوں اس غلام نو اتنا عطا فرمایا ہے پھر وہ زمانے دے اندر ونڈن والا بن گیا ہے۔ اعلیٰ حضرت سونا عقیدہ عطا فرمایا کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا، دینے والا ہے سچا ہمارا، سب سے اولا حضرت ابو ہریرہ پاک نبیاں دے سردار اللہ دے پیارے امت دے سہارے سوہنے نبی تیرے نبی میرے نبی سارے نبیاں دے نبی حضور دی شان سن کے خوش ہو کیا کرو سبحان اللہ، اللہ اکبر۔ آپ دا فرمانے ذیشان بیان کر دینے کہ لوگوں سادہ کر دیو، بالکل سادہ، جس بندے دے اندر ترے کمال آ جاون، کتنے جی؟ جس بندے دے اندر تین خوبیاں آ جاون، کیڑیاں کیڑیاں تین خوبیاں؟ تیرے تے میرے کریم نبی نے فرمایا پہلی خوبی اے ہے کہ جیڑا بندہ ظلم کرن والے نو معاف کرن والا ہوئے۔ پہلی خوبی کیڑی؟ ظلم کرن والے نو معاف کرن والا ہوئے۔ اور دوسری خوبی، دوسرا کمال نبیاں دے سردار نے بیان فرمایا کہ او بندہ جیڑا بندہ رشتے داریاں نو جوڑن والا ہوئے۔ پہلا کمال کہ جیڑا بندہ ظلم کرے انہوں معاف کرن والا ہوئے۔ دوسرا کمال کہ جیڑا رشتے داریاں نو تروڑن والا ہوئے۔ تیسرا کمال جیڑا انہوں محروم کرے او دیاں جھولیاں بھرن والا ہوئے۔ ہاں جی، نبیاں دے سردار نے احمد مختار نے ارشاد فرمایا جدے اندر اے تین خوبیاں آ جان اللہ او دیتے فضل فرماؤندہ ہے، کرم فرماؤندہ ہے۔ کی فضل فرماؤندہ ہے؟ اللہ کریم قیامت والے دن ایک تا او دا حساب آسان لوے گا، ہاں جی حساب آسان لوے گا۔ اور دوسرے نمبر تے ارشاد فرمایا اللہ اس خوش نصیب نو اپنی رحمت نال جنت وچ داخل فرما دے گا۔ اے سبق ہے، درس ہے کہ لوگوں صلہ رحمی رشتہ داریاں نو جوڑیا کرو، ایک دوسرے دے قریب آؤ، ایک دوسرے تو دور نہ ہو۔ جدوں تساں اپنے اندر ایک کمال پیدا کرو گے، ایک خوبیاں پیدا کرو گے، سونا رب راضی ہوئے گا۔ اللہ دا قرآن ارشاد فرماؤندہ ہے وَآتِي ذَا الْقُرْبَى حَقَّهُ محبت نہ بولو سبحان اللہ۔ جی میں نماز پڑھن والا نماز پڑھ دائے، مسجد دے اندر آن دائے،
لیکن او نماز پڑھن والا احسان نہیں کردا جویں حاجی حج کرن واسطے جاوے او احسان نہیں کردا جویں زکات دیون والا زکات دیوے کسے تے احسان نہیں کردا کدی بھی دل دے اندر خیال نہ آوے کہ میں احسان کیتا میں نمازاں پڑھیاں اے حکم خدا ہے اے حکم مصطفیٰ ہے اے فرض ہر بندے تے زندگی دے اندر ایک دفعہ صاحب استطاعت حج فرض ہے اسی طرح ہی جدوں مال دے اتے سال گزر جاوے صاحب نصاب تے زکات فرض ہے نبی دے غلاموں اسی طرح ہی جویں نماز فرض احسان نہیں حج فرض احسان نہیں زکات فرض احسان نہیں ایویں جنہاں نو اللہ نے مال عطا فرمایا ہے جڑے امیر غلام نے نبی دے جڑے حضور دے امتی نے جنہاں نو اللہ نے سرمایہ عطا فرمایا اپنے مسلمان بھراواں دی مدد کرنا اپنے مسلمان بھراواں نو مال دیونا انہاں دی خدمت کرنا انہاں دے واسطے آسانیاں کرنا انہاں دے واسطے خیر خواہی دا جذبہ رکھنا اے احسان نہیں ہے بلکہ اللہ دا حکم ہے اللہ دا فرض ہے جیڑا بندہ صاحب استطاعت اونوں حکم خدا ہے سونے مصطفیٰ دا فرمان ہے سینہ اقدس سے نازل ہون والی پاک کتاب دے اندر حکم عطا فرمایا وآتی ذل قربا حقہ اگر اللہ نے تینوں عطا فرمایا ہے آسانیاں نے خوشحالی ہے رزق دی وسعت ہے پھر دوسریاں دی خدمت کر دوسریاں دا خیال کر دکھیاں واسطے سکھ دا انتظام کر تیرا فرض بندا ہے اپنے مسلمان بھائیاں دا خیال کر تے اس تو بھی زیادہ فرض بندا ہے اگر دکھ دے اندر رشتہ دار مبتلا ہوئے اگر پریشانی دے اندر رشتہ دار مبتلا ہوئے پھر زیادہ حق بندا ہے اور ایوئی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے پاک فرمان دے اندر تینوں تے مینوں سمجھا چھڈی اے غلام مصطفیٰ کچھ لوگانوں اللہ نے نعمتاں عطا فرمائیاں اے تیرا میرا کمال نہیں ہے اللہ جنوں چاہندا ہے خزانے عطا فرماوندا ہے جنوں چاہندا ہے تنگ دستیاں دیندا ہے اس واسطے رومی کشمیر رحمت اللہ علیہ نے فرمایا ایک نانو تو او اتنا دے بس کرن زبانوں ایک نانو تو کچھ بھی نہ دے وے او خالی جان جہانو کدرے کھاون والے ہیں رزق کوئی نہیں کدرے رزق ہے کھاون والے کوئی نہیں کدی بھی پریشان نہ ہویا کرو حضور دے غلاموں اے اللہ دی تقسیم اے اللہ دی تقسیم جنوں چاہوے اولاد دے وے تے مال نہ دے وے جنوں چاہوے مال دے وے تے اولاد نہ دے وے اے او دی تقسیم
تقسیم ساڈے ذمے ای ہوئی ہے سونیا مالکا جویں تو راضی اوویں تیرے بندے راضی. ایک باری رل کے آکھو سبحان اللہ. اللہ اکبر. میرے مصطفیٰ کریم نے فرمایا, نبیاں دے سردار نے فرمایا, امت دے غمخار نے فرمایا کہ کچھ لوگاں نو اللہ نعمتاں عطا فرماوندا ہے. کی کردا ہے جی؟ بولو نا, کی کردا ہے؟ نعمتاں عطا فرماوندا ہے. کس واسطے؟ انہاں دا منہ سونا ہے نہیں, بلکہ نبیاں دے سردار نے فرمایا اللہ نعمتاں عطا فرماوندا ہے کہ میں توانوں نعمتاں اس واسطے دے رہا انہاں لوگاں دی خدمت کرو جڑے نعمتاں تو محروم نے. کس واسطے جی؟ جڑے نعمتاں تو محروم نے, جنہ کل رزق دی کمی ہے, جڑے پریشان حال نے, جڑے دکھیے نے, انہاں واسطے سکھ دا انتظام کرو. اللہ اکبر, اللہ اکبر. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتنی دیر تک انہاں نعمتاں دے وچوں بے آسریاں دے واسطے جڑے لوگ پریشان حال نے انہاں دے واسطے جدو تک انہاں نعمتاں دے ذریعے آسانیاں ملدیاں رہندیاں نے اللہ انہاں نعمتاں چ اضافہ کردا رہندا ہے. کدی بھی نہ سمجھو کہ میں فلانے بندے نو اگر ایک ٹائم دا راشن لے کے دے دیتا میں احسان کیتا ہے, فلانے بندے واسطے میں نوکری دا ذریعہ بنیا میں احسان کیتا ہے. کدی بھی ذہن دے اندر نہ لے آؤ, بلکہ خوش ہویا کرو کہ اللہ نے او دے رزق دا بہانہ تینوں بنا چھڑیا ہے. دیون والا کون ہے؟ سونا اللہ, سونا رب. اللہ اکبر. ایسے واسطے ہی شاعر کہندا ہے نا, اللہ میرا سونا ہے, اللہ میرا سونا ہے, جنوں سجدہ سجدہ ہے. اللہ میرا سونا ہے, اللہ میرا سونا ہے, جنوں سجدہ سجدہ ہے. رزق بھی دیندا ہے, نالے پردے بھی کجدا ہے. اللہ اکبر. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نعمتاں دتیاں کہ دوسریاں واسطے آسانی مہیا کر, نعمتاں دتیاں دوسریاں دیاں پریشانیاں تکلیفاں نو دور کر. جتنی دیر تک نعمتاں والا اللہ دی گل مندا رہندا ہے, اللہ دے حکماں نو پورا کردا رہندا ہے, کدی کسے واسطے راشن دا انتظام کر رہا ہے, کدی کسے واسطے بیماری دے اندر دوا دا انتظام کر رہا ہے, کسے بکھے واسطے کھانے دا انتظام کر رہا ہے, کسے پیاسے واسطے پانی دا انتظام کر رہا ہے. سونا مالک او دیاں نعمتاں ودھاوندا رہندا ہے, او دیاں نعمتاں وچ اضافہ ہوندا رہندا ہے. لیکن اگر وہ آکھے دولت تے سپ بن کے بہ جائے کہ میریاں محنتاں نے, میں اپنی محنت دے بل بوتے تے چودھری بنیا, میں ملک بنیا, خان بنیا, میرے قلعے ود گئے تا میری محنت ہے. تیرے تے میرے پاک نبی نے فرمایا, کنے جی؟ سونے مصطفیٰ نے فرمایا کہ ایک وقت آندا ہے اللہ او دے کولو نعمتاں کھو لیندا ہے. بادشاہ ہے, بادشاہی کھو لئی, چودھری ہے, چودھراہٹ کھو لئی. کیوں؟ مان کر بیٹھا, ناز کر بیٹھا کہ میں بڑا ترم خاں. اللہ فرماؤندا ہے کہ میں عطا فرمانا بھی جاننا تے واپس لینا بھی جاننا. ہاں جی, واپس لینا بھی جاننا وا. اللہ اکبر. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ او دے کولو نعمتاں لے کے انہاں نو عطا فرما دیندا ہے جنہاں وچ دیون دا جذبہ موجود ہوندا ہے. حضور دے غلامو, ساڈا ملک
اس وقت بڑی مشکلات تو گزر رہا ہے. کتنے ہی لوگ ایسے نے جنہاں کول چھت، جنہاں کول کھان پین نو نہیں ہے. اللہ اکبر. جڑے بے گھر نے، بے زر نے، لیکن دین مصطفیٰ نے منن والے نے، مسلمان نے یا غیر مسلم نے، انہاں نو آسرے دی ضرورت ہے. آؤ دین اسلام دے منن والے ہو، آؤ انہاں دے دست و بازو بن جائیے. اللہ اکبر. اور یہ بات نہیں ہے کہ بہت سارا دیون والا ہی دے سکتا ہے. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ حضور دے غلام نے کتاب ہی آئے آکے آکھن لگے، اے نبی دے غلام، اے ابو ذر، کوئی ایسا عمل تا دس دیو جڑا میں کراں جنت وچ چلا جاواں، جنت وچ داخلے دا ذریعہ بن جائے. کوئی ایسا عمل ہی دس چھڑو. اللہ اکبر. حضرت ابو ذر غفاری فرماؤندے نے، میں اپنی گل نہیں دسدا، میں تینوں نبی دا فرمان سنانا وا، میں تینوں نبیاں دے سردار دا فرمان سنانا وا. اللہ اکبر. آپ نے فرمایا، میں حضور دی بارگاہ وچ حاضر ہویا تے ایو ہی سوال کیتا جڑا تو کردا پیا ہے. توجہ ہے جی؟ ہاں جی، آواز آ رہی سارے تک؟ جس ویلے آقا علیہ السلام نے یہ بات سنی، فرمایا، اے ابو ذر، اللہ رسول نو من لے، اللہ تینوں جنت دے دے گا. اللہ تے رسول نو من لے، ایمان لے آ. عرض کر دینے آقا ایمان تاں تواڈے صدقے اللہ نے عطا فرمائی چھڑے آئے. اے صحابہ دا سچا تے سونا عقیدہ جڑا سنیاں نو نصیب ہویا ہے، جڑا نبی دے انہاں غلاماں نو نصیب ہویا ہے، اے ولیاں نال پیار کرن والیاں نو نصیب ہویا ہے. اللہ اکبر. او آندے نے سانو جو کچھ بھی ملے آئے با وسیلہ مصطفیٰ ملے آئے. کیویں ملے آئے جی؟ کوئی مانے یا نہ مانے مگر اپنا عقیدہ ہے. نہ بولے اجے کوئی مسئلہ نہ بن جائے. کوئی مانے یا نہ مانے مگر اپنا عقیدہ ہے. ایک باری رل کے پڑھو، آواز ہونی چاہیے. کوئی مانے مگر اپنا عقیدہ ہے. خدا سب کچھ تو دیتا ہے مگر صدقے محمد کے. اللہ اکبر. حضور آپ دے صدقے ایمان نصیب ہویا ہے. کوئی اور عمل؟ آقا علیہ السلام نے ارشاد فرمایا، اگر اللہ نے تینوں رزق دیتا ہے تو پھر دوجیاں واسطے بھی آسانیاں مہیا کریا کر، دوجیاں وچ تقسیم کریا کر، ونڈیا کر. اللہ نے تینوں نعمتاں عطا فرمائیاں نے، کسے پریشان حال دی پریشانی دور کریا کر، خیر خواہی دا جذبہ پیدا کر. اللہ اکبر. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کریمہ دے کریم دی بارگاہ عرض کر دینے، آقا کملی والے محبوب، جدے کل نعمتاں ہے نے او تا اے عمل کرے، تے جدے کل نہیں نے، جدے کل نعمتاں میسر نہیں نے، او کی کرے؟ میرے کریم نبی مسکرائے اور ارشاد فرمایا، اے ابو ذر، جدے کل نعمتاں نہیں نے نا، او نیکی دا حکم دیا کرے تے برائیاں تو روکیا کرے، اللہ انہوں جنت دا حقدار بنا دے گا.
اچھا حضور دے غلام نے ابو ذر غفاری شاید کہ ساڑھے جے گناہگاراں واسطے آسانیاں پیدا کرن دی سوچ رکھ دے سن، عرض کر دے نے آقا اگر بندہ اے بھی نہ کر سکے، اگر بندہ اے بھی نہ کر سکے، گنگا ہے، بول نہیں سکدا، یا انہوں تواڈے فرامین تواڈے حکم یاد نہیں نے، قرآن دیا آیتاں یاد نہیں نے، تے پھر کی کرے؟ نہ نیکی دا حکم دے سکتا ہے، نہ برائی تو روک سکتا ہے۔ اللہ اکبر، تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا پھر انج کریا کرے کہ دوجے لوگاں نو معاف کر دیا کرے، دوسرے لوگاں دیاں زیادتیاں تے انہاں نو معاف کرن والا بن جائے۔ حضور اگر اے بھی نہ کر سکے، پھر آپ نے فرمایا کہ ہر مسلمان دی بھلائی اور خیر خواہی چاہن والا بن جائے، ہر حضور دے امتی دی بھلائی خیر خواہی نیکی دل دے اندر پیدا کر لوے، سونا مالک کرم فرماوے گا اس بندہ مومن نو صرف دوسریاں دی خیر خواہی، دوسریاں دی بھلائی، دوسریاں واسطے جذبہ خیر پیدا کرن دی نیت دی وجہ تو سونا مالک اس بندہ مومن نو جنت عطا فرما دے گا۔ ساڈا دین سوہنا دین، پاکیزہ دین، اعلیٰ دین، کملی والے مصطفیٰ دا عطا کردہ دین، دین اسلام ہے جڑا دوسریاں دے واسطے بھلا چاون والا ہے۔ او میاں جڑا کسے دا دکھ دور کر دے وے او تاں بڑائی اعلیٰ ہے، جڑا کسے پریشان حال دی پریشانی دور کر دے وے او دا مقام تا بلند ہے، جڑا غلام مصطفیٰ کسے بکھے واسطے کھانے دا انتظام کر دے وے او تا بڑا ہی سونا ہے، آلہ ہے، جڑا کسے پیاسے واسطے پانی دا انتظام کر دے وے او تا بہت ہی اچھا ہے۔ میں بات کر رہا نبی دے اس فرمان دی کہ جڑا دوسریاں دا بھلا چاون والا ہے رب نو بڑا ہی سونا لگدا ہے۔